السلام علیکم دوستو، کی حال چال آ؟ امید اے تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ دوستو، اج توں 4 مہینے پہلے ساڈا گورنمنٹ دی سکیم دے وچ لیزر لینڈ لیولر کراہ نکلیا سی۔ اوہدے وچ گورنمنٹ نے 2.5 لکھ روپے سانوں سبسڈی دتی، باقی پیسے اسی اپنے کولوں جمع کروانے سی۔ اچھا، اسی نیکسٹ لیول کمپنی دا کراہ بک کروا دتا۔ جدوں اسی کراہ بک کروا دتا، ساڈا کمپنیاں نے سانوں ایہی لالی پاپ دتا، تہانوں مہینے بعد کراہ دے داں گے۔ ہن اس گل نوں 4 مہینے گزر گئے آ۔ کمپنیاں نہ تاں سانوں ڈلیوری دے رہیاں وا اور نہ ساڈا فون ای چکدیاں وا۔ اگر چکدیاں وا فون تاں سانوں اگوں ایہہ گل سناؤندے آ جی گورنمنٹ نے ٹیکس ساڈے اُتے زیادہ کر دتا وا۔ پہلے سی 5%، ہن اوہ گورنمنٹ نے ٹیکس کر دتا 12%۔ جیہڑا ایہہ باہروں امپورٹ وغیرہ ہوندے آ، اوہناں دے ٹرانسمیٹر وغیرہ یا ریسیور وغیرہ یا کنٹرول باکس، اوہناں the tax جیہڑا زیادہ ہو گیا وا، تے اوہ پیسے سانوں یا تاں گورنمنٹ دوے یا زمیندار دوے، تاں اسی فیر تہانوں ڈلیوری دیواں گے۔ تے ساڈا ایہہ ویڈیو بناؤن دا ایہی اک مقصد آ کہ سانوں محکمہ جیہڑے زراعت والے، واٹر مینجمنٹ والے سانوں ایہہ دس دین کہ اوہ پیسے اسی دینے آ یا اوہ گورنمنٹ نے دینے آ، یا اوہ کمپنیاں نوں کہن بئی تسی کراہ ڈلیور کرو، ایہہ پیسے کسے نے نہیں دینے۔ ایہہ ساڈے ادارے وی پھدو آ اور ایہہ کمپنیاں وی ساریاں پھدو، ایہناں نے زمیندار نوں پھدو بنایا ہویا وا۔ تے ساڈی جیہڑے حکام بالا وا اس ادارے دے، واٹر مینجمنٹ دے، اوہناں ساریاں نوں ایہی ریکویسٹ آ زمینداراں بھائیاں دی کہ ایہہ ایہناں نوں اوہناں دا نوٹس لوے اور زمیندار نوں اوہ کراہ ڈلیور کرن۔ ساڈا کراہ ہیگا نیکسٹ لیول کمپنی دا، جیہڑا لاہور دے وچ آ اوہناں دا دفتر، ہیڈ آفس۔ تے ساڈی ویڈیو نوں دوست مکمل واچ کریو، ساڈے چینل نوں وی سبسکرائب کریو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔